کندھکوٹ میں چاچڑ برادری کی چنگے مڑس سے کیس داخل تھن خلاف سوے مانن پارا احتجاجی مظاہرہ کرے انڈس ہائی وے تے دھرنو ہیو ویو چاچڑ برادری کی چنگے مڑس رئیس عرض محمد چاچڑ سمیت نو جنن متھا کیس داخل کرنی پولیس کی زیادتن خلاف چاچڑ برادری طرفا دھرنو ہیو ویو چھ سبب گاڑین جو قطاروں لگی ویو دھرنے میں جے یو آئی سمیت مختلف سیاسی سماجی تنظیم کے اگوانن بھری انگ میں شرکت کی ان موقع تے اگوانن چتا جاگیرانی برادری کے جھیڑے سا چاچڑ برادری جو کو بھی واسطو نہ ہے ان ہوندے بھی پولیس اساں دے معزز مانن کے کیس میں نامزد پئی کرے ہنن مدد چ تو پولیس دورانی مہر تھانے تے جاگیرانی برادری دے بندھرن میں جڑے دوران قتل تھی ویلن دے واقعے بارے کیس میں چاچڑ برادری دے چنگے مڑس رئیس عرض محمد چاچڑ سدس بین بھائرن سمیت برادری دے نو جنن جا ناحق نالا دے ناہن مظاہرن آئی جی سندھ بین اختیارن کے اپیل کی تے معاملے دی شفاف انکوائری کرے داخل کوڑو کیس ختم کرے نالا خارج کیا ونجن।